عليكم ورحمة الله. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى جدوں خاکی ڈگدا اے خاک اتے، جدوں خاکی ڈگدا اے خاک اتے، روندا اے مولا دے در پاک اتے۔ روئے رحمت اس غمناک اتے، اس خاک توں عطر گما دے توں۔ سائیں وحدت نعت بجا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں۔ اوتھے کسے دا چلنا چارہ نہیں، اوتھے کسے دا چلنا چارہ نہیں۔ میاں عملاں باجھ چھٹکارا نہیں۔ او ایتھے پھیرا پھر دوبارہ نہیں۔ دلا سمجھ میرے سمجھانے نوں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد آمنہ دے لال صاحب شرف و کمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ دوستو، بزرگو، جنہاں ساتھیاں نے اج اس پروگرام دے اندر محنتاں کیتیاں نے، اس پروگرام نوں بنایا ہے، میری درد دل نال دعا ہے، اللہ پاک جیہڑے ساتھیاں نے محنت کیتی، اللہ پاک انہاں دی محنت نوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اللہ جیہڑے ساتھیاں نے اس پروگرام واسطے محنت کیتی ہے، محبت کیتی ہے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ دوستو، اسٹیج تے ماشاءاللہ دیگر علماء کرام موجود نے۔ میں انشاءاللہ چند گلاں کر کے اجازت چاہواں گا۔ دوستو، ساڈے معاشرے دے اندر اک بڑی بیماری پھیل چکی ہے کہ اساں جے ساڈیاں دوست، ساڈیاں یاریاں لگیاں نے فیس بک تے، تے باہر دے ملکاں تیکر لگیاں نے، جے ساڈے ہتھوں تنگ اے تے ساڈا ہمسایہ تنگ اے، ساڈے ہتھوں پریشان اے تے ساڈا گوانڈھی تنگ اے۔ ویسے تاں ہسپتالاں دے وچ چوہدری صاحب پیسے ورتا رہے نے، نال دا گوانڈھی پیسے کھنے وچارا پریشان اے، دوائی لیان کھنے پریشان اے۔ ویسے چودھری صاحب ٹرک تے ٹرک لگا کے آٹا تقسیم کیتی جاندے، تصویراں لائی جاندے۔ جے پریشان اے، ہمسایہ وچارا بھکھا بیٹھا اے، اودھر توفیق نہیں ہونی۔ ایہہ ساڈے معاشرے دے اندر بہت زیادہ بیماری عام ہو گئی اے۔ دعا کرو اللہ پاک سانوں اپنے ہمسایاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ دوستو، اللہ دا قرآن سن لو تے اپنے دلاں نوں منور فرما لو۔ اللہ دا قرآن اعلان فرما رہیا اے، آواز آ رہی اے، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ دی آواز نہیں آ رہی، دم کراؤن آئے جے۔ کرم آلے، تھوڑی آواز کڈھ دیو۔ کنے بچے جوش نال لگے سن، تسی پورا نہیں آواز کڈھدے پئے جے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہیا اے، واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا وبذی القربی والیتامی والمساکین والجار ذی القربی۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہیا اے۔ او دوستا، گلاں ذرا دھیان نال سن لئیں، رب دا قرآن اعلان فرما رہیا اے۔ اللہ فرماندے نیں، میرے بندیو، میرے نال شرک نہیں کرنا، میرے نال کسے نوں شریک نہیں ٹھہرانا۔ اس توں بعد اللہ پاک فرماندے نیں، اپنے والدین دا احترام کرنا اے، اپنے ابو امی نال محبتاں کرنیاں نیں۔ اس توں بعد اللہ دا قرآن اعلان فرما رہیا اے، تہاڈے جیہڑے قریبی رشتے دار نیں، اوہناں نال وی محبتاں کرنیاں نیں۔ اس توں بعد اللہ دا قرآن اعلان فرما رہیا اے، یتیماں نال وی پیار کرنا اے، مسکیناں دے نال وی پیار کرنا اے۔ آخری الفاظ اللہ پاک فرماندے آیت دے اندر، اللہ فرماندے نیں، والجار ذی القربی، او تہاڈے جیہڑے ہمسائے تے گوانڈی نیں، اوہناں نال وی محبتاں کرنیاں نیں۔ اپنے ہمسایاں نال پیار کریا کرو، اپنے ہمسایاں نال محبتاں کریا کرو۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج صحابہ کرام دے اندر موجود سن۔ انج کر کے میرے پیغمبر فرمان لگے، ما زال جبریل، میرے صحابہ، میرے کول جبریل امین آئے نیں، یوصینی بالحجار، مینوں آ کے دس رہے نیں، اینی میرے صحابہ نوں میرے پیغمبر وعظ فرما رہے نیں۔ او میرے صحابہ، اینی تاکید اللہ پاک فرما رہے نیں ہمسایاں دے متعلق، گوانڈیاں دے متعلق اللہ پاک فرما رہے نیں۔ او سوہنیا، او نہ ہووے توں پنج وقت دا نمازی ہوویں، ادھر تہجداں پڑھدا ہوویں، ادھر پہلی صف دا نمازی ہوویں، اودھر گھر وچ تیرا ہمسایہ ہتھ چک کے تیرے واسطے بددعاواں کردا پیا ہووے۔ او تیرا ہمسایہ ایہہ نہ ہووے، کہندا ہووے، اللہ، میرے گوانڈی دے نال تاں کسے دی قبر وی نہ ہووے۔ آ ویکھ لین میرے مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام صحابہ نوں وعظ فرما رہے نیں۔ او میرے صحابہ، اینی تاکید اللہ نے فرما دتا ہے ہمسایاں دے متعلق۔ میرے صحابہ، مینوں خطرہ لاحق ہو گیا ہے، کتے اللہ پاک عرشاں توں ایہہ نہ حکم دے دیون، جویں جائیداداں دے وچ باپ دی جائیداد دے اندر کیویں بیٹیاں دا حق ہوندا اے، کیویں بیٹیاں دا حق ہوندا اے، کتے اللہ پاک ایہہ نہ حکم دے دین کہ گوانڈی وی جائیداد دے وچ حصے دار نیں۔ اینی تاکید فرمائی میرے مصطفیٰ نے ہمسایاں دے متعلق۔ او سوہنیا، آ گلاں دھیان نال فقیر دیاں سن لئیں، شاید کہ اتر جائے کسے کے دل میں میری بات۔ او سوہنیا، سب توں زیادہ اس معاشرے دے اندر برائی پان والی پائی جاندی ہے جیہڑی، او ہمسایاں نوں پریشان کیتا جاندا ہے۔ جے ساڈیاں لڑائیاں نیں تے ہمسایاں نال نیں، جے ساڈیاں جھگڑے نیں تے ہمسایاں نال نیں نا۔ میرے مصطفیٰ علیہ السلام صحابہ دے اندر موجود نیں۔ آقا علیہ السلام فرمان لگے، تن دفعہ میرے مصطفیٰ نے قسماں اٹھائیاں نیں، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ سوہنیا، تساں قسماں نہ وی چکدے، سانوں تاں وی تہاڈے تے یقین سی۔ لیکن قسماں اس واسطے چکیاں نیں، سوہنیا گلاں دھیان نال سن لئیں۔ میرے مصطفیٰ نے دس چھڈیا اے تن دفعہ قسماں چک کے۔ او سن لے مسلماناں، ذرا گلاں دھیان نال۔ او بندہ اونی دیر تک مومن ہی نہیں بن سکدا، او ایمان والا وی نہیں بن سکدا، جنا چر اپنے گوانڈیاں تے ہمسایاں دے بارے دل چ رحم نہیں ہے گا۔ میرے مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اتنی تاکید فرمائی ہے گوانڈیاں دے متعلق، ہمسایاں دے متعلق۔ آ سن لے ذرا، میرے مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دے کول اک بندہ آ گیا، آ کے کہندا، سوہنیا نبیا، میرا ہمسایہ مینوں بڑا ہی پریشان کردا ہے، مینوں بڑیاں ہی تکلیفاں دیندا ہے، میرے نال بڑا ہی ناراض ہوندا ہے۔ میرے پیغمبر فرمان لگے، آن والیا، اپنا گھر دا سارا سامان چک کے تے باہر گلی چ رکھ دے۔ اوہنے ایویں کیتا نا، سامان باہر کڈھ کے رکھ دتا۔ تے جیہڑا پریشان کردا سی، اللہ دے رسول کول آ جاندا اے، آ کے ہتھ جوڑ لیندا، سوہنیا، مینوں معافی لے دیو نا، مینوں معافی لے دیو۔ او ٹولن دے رہن والیاں، توں وی ایویں کریا کر، جیہڑا پریشان کرے، سامان باہر رکھ دیا کر۔ لوگ پچھن، آکھیا کر، میں فلانے حاجی کولوں پریشان ہاں، فلانے میں نمازی کولوں پریشان ہو کے سامان کڈھ کے باہر بیٹھا واں۔ میرے مصطفیٰ نے اتنی تاکید فرمائی ہے۔ میں آخری گلاں ذرا دھیان نال سن لوو۔ میرے مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام، انج مجلس لگی ہوئی ہے، اک صحابی کھڑا ہو جاندا ہے، کہندا، سوہنیا نبیا، ساڈے محلے دے وچ اک بی بی رہندی ہے، ساڈے محلے وچ اک عورت رہندی ہے، او بڑیاں ہی نمازاں پڑھدی ہے، او بڑے ہی صدقے خیرات کردی ہے، او تہجداں وی پڑھدی ہے۔ ایتھوں تیکر سوہنیا، جے کوئی فقیر آ جاندا ہے، اوہنوں تازہ روٹی کھلاندی ہے، آٹا گن کے رکھ دیندی ہے، فقیر نوں تازہ روٹی کھلاندی ہے۔ آخری الفاظ کہن والا صحابی کہندا ہے، سوہنیا، اوہندے جیہڑے ہمسائے نیں، او کہندے نیں، اللہ، اینوں ساڈے مگروں کدوں لاہویں گا؟ اوہندے ہمسائے سوہنیا اوہندے کولوں بڑے تنگ نیں، بڑے ہی پریشان نیں۔ میرے مصطفیٰ نے فتویٰ لگان لگے نیں۔ میرے مصطفیٰ وی ایہہ وی کہہ سکدے سن، کوئی گل نہیں، بی بی نوں سمجھاواں گے، لیکن میرے مصطفیٰ نے فتویٰ لگا دتا، ھی فی النار۔ میرے صحابہ، او بی بی جہنم وچ جاوے گی۔ اوہو ہی مجلس ہے نا، اک ہور صحابی کھڑا ہو جاندا ہے، کہندا، سوہنیا، ساڈے وی محلے وچ اک بی بی رہندی ہے، اک عورت رہندی ہے، او نمازاں تاں فرضی پڑھدی ہے، او زکوٰۃ کوئی نہیں دیندی، جنی کو توفیق ہووے دے وی دیندی ہے، تہجد وی اوہندے کول جے وقت مل جاوے پڑھ لیندی ہے، فرضی نمازاں دی پاسداری کردی ہے۔ سوہنیا نبی، اوہندے محلے والے دعاواں کردے نیں، اللہ ساڈی عمر وی اس بی بی نوں لگا دے۔ میرے مصطفیٰ علیہ السلام دی کوئی مجلس ہے نا، آقا فرمان لگے، میرے صحابہ، او بی بی جنت وچ جاوے گی۔ اس واسطے سوہنیا، ہمسایاں نال ہمدردیاں کریا کر، ہمسایاں نال پیار کریا کر، یتیماں نال محبتاں کریا کر۔ او سوہنیا، او نہ ہووے توں نمازاں وی پڑھدا ہوویں، توں تہجداں وی پڑھدا ہوویں، لیکن تیرا گوانڈی تیرے ہتھوں پریشان ہووے، تیرا ہمسایہ وچارا بیمار پیا ہووے، بیماری دے اندر پیا ہووے، توں اوہنوں کدی پچھیا ہی نہیں ہے، اپنے تکبر اندر ہی لگا پھرنا ہے، غرور دے وچ وی لگا پھرنا ہے۔ سوہنیا، حسد وی نہ کریا کر۔ کسے مسلمان دے اندر حسد والی لعنت آ جاوے، اللہ دی قسم، حسد نیکیاں نوں انج کھاندا ای جویں سکیاں لکڑیاں نوں اگ کھا جاندی ہو۔ حسد نہ کریا کر۔ کوئی مسلمان چنگی گڈی خرید لوے ہمسایہ، اوہنوں جا کے مبارکاں دیا کر۔ میرے مصطفیٰ نے ہمسایاں دے حقوق دس چھڈے۔ ہمسایاں نال پیار کرنا ہے، ہمسایاں نال محبتاں کرنیاں نے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے دس چھڈیا ہے۔ مدینہ شہر نا، مسجد نبوی دے اندر اک چھوٹا جیہا یہودیاں دا بچہ میرے مصطفیٰ کول آن کے کھیلیا کردا سی مسجد دے اندر۔ 2-4 دن گزرے، میرے مصطفیٰ نوں اوہ بچہ نظر نہیں آیا۔ آقا فرمان لگے، میرے صحابہ، بچہ نظر نہیں آ رہیا، پتہ کرایا۔ صحابہ کہن لگے، سوہنیا، اوہ تاں بیمار ہے۔ میرے مصطفیٰ کہن لگے، چلو صحابہ، اوہدی بیمار پرسی کر کے آنے آں۔ ساڈا کی حال ہے؟ جے گوانڈی مردا ہے نا، بیمار پیا ہے، مرن دے، ساڈا کی لیندا ہے؟ او یار، میرے مصطفیٰ نے دس چھڈیا ہے، ہمسایاں نال پیار کرنا ہے، ہمسایاں نال ہمدردیاں کرنیاں نے۔ اللہ دے حضور دعا ہے، اللہ جو سنیا اس نال عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔